آج تو پنجے تری سال پہلے میں سندھ چک محرم پڑھے آئی دامین دی رات لکھان دا مجمع کوڈی جی خیر پر میرس دو سکے بھرا وڈے بھرا دی عمر 18 یا 19 سا چھوٹے سید دی عمر 9 یا 10 سا دامین دی رات ماتم کرن آئے غلط بیانی کرا محمد متھے نہ لاوے وڈا بھرا زنجیر مرے دا شہید ہو گیا چھوٹا بھرا لاش کول چپ بیٹھے سندھی لوگ آدن بھرا ٹر گیا ہی رو چھوٹا سید آدھے آج دامی دی رات میں کن رو میری ماواں بہناں دیاں اللہ تو شرم و حیا دے وے تہاڈے نصیب چنگے ہون سنیاں لوگاں مینوں آکھے جعفر تیار میں آکھیا میری طرفوں جتنا قیمتی کفن دے لیو دیو غسل و کفن ہو گیا ہے میں ان سے کہندا پیا میں پڑھنا کیویں تساں سننا کیویں سندیاں لوگاں مینوں آکھے جعفر تیار سید دی بڑی عزت کیتی آئی 60-70 میل دے فاصلے تے سید دا گھر ساڈا دل دے ساڈے نال ٹر مرزے بٹیاں لے اسی دامی دی رات ٹر پیا نجم بڑی بڑی سطر جدا اس پنڈ داخل ہویا آزان علی اکبر دا ٹائم ایک حویلی چو ماتمی جلوس نکلائے من سنیاں لوگ آ کے جعفر تیار اس غریب سیدیاں بہنا دا گھر رہی میں اکھی بند کر کے آنکھے میری مرشدہ دیاں برا دی لاش آئی نے سیدہ دیاں دیاں نے تہکے توڑے لکھ مر بنجن آئی دی رات سا اکبر نورون ہے زارے زارے مر ونجن آئی دی رات علی اکبر نو رونا ہے جڑی قوم اپنے نو بھول گئی تے حسین دے اکبر نو نہیں بھلی وہ قوم زندہ راسی